تو کسی کامیاب اور عظیم خطیب کی نشانیوں میں سے ایک یہ بھی ہوتی ہے کہ وہ وقت کی پابندی کریں، جیسے مولانا یاسین تبانی صاحب حافظہ اللہ نے اپنے وقت کی پابندی کی، اور الحمدللہ ہمارے سٹیج کی زینت شیخ الحدیث، حافظ بخاری، حافظ مشکات، استاذ العلماء، استاذ القراء قاری محمد اکبر اسد صاحب حافظہ اللہ بن چکے ہیں ہمارے سٹیج کی زینت۔ اب بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں خطیب پاکستان، فاضل نوجوان، مکرر شعلہ بیان، واضح شرع بیان، فضیلت الشیخ سید طاہر محمود شاہ بخاری صاحب خطیب آف لاہور، کہ وہ آئیں اور اپنے مقررہ وقت میں ہمیں قرآن و سنت سنا کر ہمارے قلوب و اذہان کو منور فرمائے۔ سید طاہر محمود شاہ بخاری صاحب خطیب آف لاہور۔ کیا بات ہے، شاہی جڑیاں لا دے واجہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علی۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، صدق اللہ العظیم۔ اج دی عظیم الشان تاریخ ساز تکمیل صحیح بخاری دے حوالے نال، جو کہ ساڈے شہر چوڑیاں دے اندر میری جماعت دے عظیم خطیب قاری محمد اکبر اسد صاحب دی کوشش کاوش اور اونا دے محبت پیار دا نتیجہ ہے کہ اسی اج سارے اس پروگرام دے اندر مل بیٹھے ہیں۔ اللہ سانو ساریانو اس طرح حوض کوثر تے بھی اکٹھیاں فرمائے۔ چونکہ ٹائم بڑا تھوڑا ہے، میں اپنی بات بلا تمہید شروع کرنا۔ جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے دے اندر اللہ عظیم و برتر نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اس انداز نال بیان فرمایا، اس انداز نال بیان فرمایا کہ اللہ فرماندے نے کہ میں اپنے پیارے مصطفیٰ علیہ السلام نو ساری دنیا واسطے رحمت بنا دیتا ہے۔ کی بنایا ہے؟ رحمت بنا دیتا ہے۔ رحمت اسم مصدر دا سیگا، توجہ ذرا مکمل میرے وال، راہما یرحمو وچو اسم مصدر دا سیگا رحمت، جیدہ معنی ہوندہ ہے محبت کرنا، پیار کرنا، شفقت کرنا، کسے دی پریشانی نو دور کرنا، کسے دی مصیبت نو ختم کرنا، اینو عربی اندر رحمت کے آ جاندہ ہے۔ اور میرے نبی علیہ السلام اس دنیا تے رحمت بن کے آئے نے، صدقے جاواں قربان جاواں۔ اور رحمت ایک ایسی صفت ہے کہ آمینہ دے لال علیہ السلام تو پہلے جتنے بھی انبیاء آئے نے نا، سارے دے سارے
رحمت دا سوال رب کولوں کردے آئے نے. ایک دو مثالاں دے کے میں بات نو اگے چلانا. سننا ذرا, آدم علیہ السلام آئے تے رب کولوں رحمت پہ منگ دے نے. اللہ فرمان دے نے ربنا ظلمنا انفسنا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. اللہ فرماندے نے آدم علیہ السلام دعا کردے نے اے اللہ اسی اپنی جانا تے ظلم کر لیا ہے, اے عرشاں والیا ربا سانو اپنی رحمت عطا فرما دے. ایک اور پیغمبر نے انہاں دا نام حضرت نوح علیہ السلام نے, اے بھی رب کولو رحمت منگ دے نے وَإِلَّا تَغْفِرْ لِي وَتَرْحَمْنِي أَكُن مِّنَ الْخَاسِرِينَ. اللہ فرماندے نے نوح علیہ السلام دعاواں کردے نے اے اللہ میں تیرے کولوں رحمت دا سوال کرنا وا. سارے نبی رب کولوں رحمت دا سوال کردے آئے نے. حضرت آدم علیہ السلام رب کولوں رحمت پہ منگ دے نے. حضرت نوح پیغمبر رب کولوں رحمت دا سوال کردے نے. حضرت ایوب نبی شفا لین دی شکل وچ رب کولوں رحمت دا سوال کردے نے. حضرت زکریا پیغمبر اولاد لین دی شکل وچ رب کولوں رحمت دا سوال کردے نے. حضرت موسیٰ علیہ السلام بھی رب کولوں رحمت دا سوال کردے نے. اینو ہی تے عظمت آندے نے, اینو ہی تے شان کہندے نے. جدوں آمنہ دے لال دیاں واریاں آئیاں تے میرے اللہ فرماندے نے سونیا سارے نبی میرے کولوں رحمت منگ دے آئے, میں انہاں نو رحمت عطا کردا آیا. سونیا جدوں تواڈیاں واریاں ہون گیاں میں آپے ہی کہہ دیواں گا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اللہ فرماندے نے سونیا تواڈیاں واریاں ہون گیاں میں آپ ہی کہہ دیواں گا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ. میں اب ہی کہہ دیواں گا لفظ رحمت آن لگا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. سونیا نبیا جدوں تواڈیاں واریاں ہون گیاں میں آپ ہی رحمت دا اعلان کر دیواں گا. سونیا میں رب نے فیصلہ کر لیا رب العالمین میں ہوواں گا, رحمت للعالمین تو ہوئے گا, رب کائنات میں ہوواں گا, رحمت کائنات تسی ہوو گے. سونیا خلقت میری ہوئے گی, امت تیری ہوئے گی,
سونیا نبیا جہان میرا ہوئے گا، نظام تیرا ہوئے گا، انسان میرے ہوں گے، غلام تیرے ہوں گے، حرکت تیری ہوئے گی، برکت میری ہوئے گی، سونیا فیصلہ تیرا ہوئے گا، مرضیاں میریاں ہوں گیاں، اے سونیا نبیا دعا تیری ہوئے گی، عطا میری ہوئے گی، سونیا نبیا صحابہ تیرے ہوں گے، ولی میرے ہوں گے، آسمان میرا ہوئے گا، سیر کا تیری ہوئے گی، قرآن میرا ہوئے گا، بیان تیرا ہوئے گا، جبریل میرا ہوئے گا، دربان تیرا ہوئے گا، سونیا جنت میری ہوئے گی تے جنت وچ سرداری تیری ہوئے گی۔ اینو آندئی رحمت وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بھر لانے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، وہ اپنے پرائے کا غم کھانے والا، مصیبت میں غیروں کے کام آنے والا، غریبوں کا ملجا، ضعیفوں کا ماوا، یتیموں کا والی، غلاموں کا مولا۔ اور میں شروع دسیا رحمت مانا پیار کرنا، رحمت مانا شفقت کرنا، رحمت مانا الفت کرنا، رحمت مانا کسی دی مصیبت نو ہٹا دینا، رحمت مانا کسی دی پریشانی نو دور کر دینا۔ آویخ لے ذرا روایت بخاری دی پڑھن لگاواں، روایت مسلم دی پڑھن لگاواں، اور روایت مشکات دی سناواں، الفاظ مصطفیٰ دے سناواں۔ آقا فرما دینے وَأَنْ أَبِي هُرَيْرَةَ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لولا ان اشق علی امتی لامرتهم بتاخیر العشاء وبالسواک عند کل صلاۃ۔ آقا فرما دیکھنا ذرا نبی رحمت بن کے آئے نے، آقا فرماندے نے میرا دل تے بڑا کردا ہے، میں دو چیزاں دا تانوں حکم دے دیواں۔ پہلی چیز اے وے کہ کہہ دیواں عشاء دی نماز لیٹ کر کے پڑھیا کرو، دوجی چیز اے وے اے بھی کہہ دیاں ہر وضو تو پہلے مسواک ضرور کریا کرو۔ پر میرا دل تے کرتا ہے پر کہنا نہیں، سونیا دی کی وجہ ہے نالے آندیو دل کرتا ہے آڈر دے دیا، نالے آندیو دینا بھی نہیں چاہتا، وجہ کیے آقا فرماندے نے وجہ ہے وے کہ اگر میں تانوں عشاء دی نماز لیٹ پڑھن دا آڈر دے دیا تے مینوں ڈر لگدا ہے کتے تانوں نیند نہ آ جائے، عشاء دی نماز رہ نہ جائے۔ دوجی گل وے اگر میں ایک کہہ دیواں وضو تو پہلے مسواک کرنی ہے، مسواک نہ ملی
تے تواڈے واسطے مشکل ہو جائے گی، او عشاء دی نماز لیٹ کراں تے پھر بھی مشکل ہے، اگر میں مسواک دا آرڈر دے دیاں نہ ملے تے پھر بھی مشکل ہے، تے میں تواڈی مشکل نو تواڈی پریشانی نو برداشت نہیں کردا، اس واسطے انج کریا کرو، عشاء دی نماز روٹین نال پڑھ لیا کرو، مسواک مل جائے کر لیا کرو، نہ ملے تے اونجی وضو کر لیا کرو۔ سونیا نبیا اتنی لیس کیوں پہ دیندے ہو، اتنا پیار کیوں پہ کردے ہو؟ فرمایا اس وجہ تو کہ میں آیا نہ تواڈے واسطے رحمت بن گئے، اینو آندئی رحمت سننا ذرا، میرے نبی رحمت بن کے آئے نے، آخری گل سن لے، گل مکان لگا وا، نوٹ کرنا، نبی میرے ہر ایک واسطے رحمت بن کے آئے نے۔ آقا نے جدو مکہ فتح کیتا ہے، مکہ فتح کر کے 15 دن یا 19 دن آقا مکے چ رہندے نے، اے تو میرے آقا واپسی دا پروگرام بنا لیندے نے، اور چل دے حنین پہنچ جاندے نے، حنین والے مزاحمت کر دے نے، آقا انہاں نو دے دیندے نے اور انہاں نو قیدی بنا لیندے نے۔ 6000 لوگ میرے مصطفیٰ انہاں نو قیدی بنا لیا ہے۔ تے ذرا گل سن لے، آقا دے سپاہی فوجی لے کے جا رہے نے، انہاں قیدیاں دے وچ ایک بڈھی بی بی وی ہے، سفید دے وال ہو چکے نے، عمر دی زیادہ ہو گئی ہے، جسم وچ کمزوری آ گئی ہے، اے چل دیاں آندی ہے، وے محمد دے او فوجیو ایک میری ملاقات میرے آقا نال تے کروا دیو۔ آقا نال ملاقات ہو جاندی ہے، آقا سامنے پیش کیتی جاندی ہے، میرے آقا سامنے بیندی ہے تے ڈھول پیندی ہے، آندی ہے سونیا تسی تے مینوں نہیں پہچانیا، میں تے تانوں پہچان لیا، میں تواڈے دودھ دی پہن حلیمہ دی بیٹی شیما وا۔ سونیا میری ماں توانو دودھ پلاندی ہوندی سی، میں توانو سارا دن کھڈاندی ہونی سا، تے آندی کی گل سن لو، گل مک چلی، آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دے آزردارا، میں وا تیری بین رضائی تے تو اے ویر پیارا، تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں، میں شیما میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں، ماں میری تینوں دودھ پلاندی، میں تینوں جاندی، میں نال محبت تینوں جاندی تے سارا دن گھڑاندی، تے آج تو بن گیا پیر جگاں دا، پایا شان اجیرا، اصحاباں تیرے پکڑ لیا اندر قوم قبیلہ میرا، تے میرے آقا گلاں سن دے نے، انہاں نو رہا کر دیتا ہے، قیدیاں ساریاں نو رہا کر دیتا ہے، تے گل نچوڑ کڈن لگا، جدو رہا کیتا نا حکم دیتا عذاباں دائیں، رب دے رسول پیارے،
پوئے تیرا نو شیما تائیں چھڑ دیو قیدی سارے اور جلدی چھڑ دیو قیدیاں تائیں جادو غم سنایا بین شیما دے قیدیاں سن کے کلمہ بول سنایا کلمہ انہاں پڑھیا کیوں پڑھیا میرے آقا نے انہاں دی مشکل نو پیش کیتا ہے آقا نے مشکل تو ختم کیتا ہے تے ادھروں انہاں کلمہ پڑھ لیا ہے اے جے ومار سلنا کا اللہ رحمت للعالمین اللہ منو تو انہوں کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے